مولا علی رضی اللہ تعالی عنہ اپ کوفے دے اندر موجود نے کتے موجود نے کوفے دے اندر موجود نے تے اپ رمضان دا مہینہ ہے تے ایک دن افطاری امام حسن کار کردے نے ایک دن افطاری امام حسین کار کردے نے ایک دن حضرت اپ افطاری حضرت عبداللہ بن جعفر تیار تیار اج تک آپ نے جڑا نا اس طرح تقسیم کر کے جگہ جگہ تے افطاری نہیں تھی فرمائی تینا لقمیاں تو زیادہ کھانا آپ کھانا نہیں سر کھانا امام حسن کہہ لگے ابا جی اسی کھانا کیوں نہیں کھان دے تین لقمے تو زیادہ کھانا نہیں کھان دے آپ نے فرمایا میں چاہنا اپنے رب نو خالی پیٹ دنیا دیا غزاما میرے پیٹ اتنا ہون میں اپنے خالی پیٹ اپنے پروردگار تے نال ملاقات کرا تے جس رات آپ نے شہید ہونا سی نا جس رات آپ نے شہید ہونا سی 17 رمضان دی رات تے آپ دا ایک معمول سی کہ آپ کس وقت صبح نکل دے سن مولا علی دی شہادت پڑھن لگا ذرا توجہ کر آپ جس وقت نکل دے سن تے آپ دا معمول سی کہ آپ صبح نا لوکاں نو اٹھان دے سن ساری واسطے نماز واسطے آپ اعلان کر دے جاندے صدائے مدینہ جڑی لگ دیئے آپ صدا لگا دے سن لوکاں نو نماز واسطے اٹھا دے سن تے ابن ملجم عبد الرحمن دا نام سی تے اے ظالم گل بڑی طویل ہے میں اختصار کر رہا ہوں اے تاک سی بالکل جگہ تانی ہوئی سی دو روایتیں ملتی ہیں ایک روایت ہے کہ آپ نماز دے دوران شہید کیتا گیا اور دوسری روایت ہے کہ آپ مسجد دروازے دے قریب پہنچے سن کیونکہ آپ پہرے دار نال نہیں سن رکھ دیتے پہرے دار آپ کے نال کوئی بھی نہیں سنگا آپ اس طرح گئے نے تمہیں دروازے دے بول جا کے آپ کے حملہ کیا گیا آپ اس وقت کرو نکلنے لگے نا آپ یا اٹھ بدخان سنکار دے بکار دے بکار انیسان اٹھ بدخان تو وہ بدخان نے جڑا نا اور رونا شروع اپنی جنیا چونچا نے زمین تے مارتیا نے اپنے پیر زمین تے مارتیا نے اچھی اچھی آپ دے قدم مبارک پکڑ لے دیا کہ حضرت امام حسن کہنے نے کہ انہوں نے کیوں آیا فرما لگیا کہ یہ آپ نے فرمایا کہہ رہی ہیں کہ آج نہ جاؤ آج نہ جاؤ آپ نے کہا تو آسو آگے فرمایا یہ علی دی صحبت ہوئی رہ کے انہوں نے پتہ چل گیا کہ علی نے آج دنیا تے نہیں رہ انہوں پتہ چل گیا کہ اج علی تے وار ہونا ہے آخر کار آپ کس وقت صحابہ لگے انہوں نے امام حسن امام حسین آپ سے انہوں کچھ نہ کبھو یہ دراصل رو رہی ہیں کی کر رہی ہیں یہ رو رہی ہیں آپ کس وقت چلے نا کہتے ہیں نماز شروع کی تھی پہلی رکعت تے سورہ رحمان پڑی دوسری رکعت تے آپ سورہ ملک پڑھ رہے ہیں سورہ ملک پڑھ کے جدر ایک سجدہ کی تانا دوسرا سجدہ کرے لگے نے تے اس ظالم نے اگلی سب کے کھلوتا سی انہیں آپ کی گردن کے بار کے بار کے بار کے بار اللہ اکبر کبیرہ مولا علی دی گردن کے بار کیتا پاک علی دے دوسرا بار انہیں پیڑ دے کیتا خنجر گردن دے دوسری طرف جلا گیا دوسرا بار انہیں آپ دے پیڑ دے کیتا میرے دوست جس وقت شکے بار دو تین بار کیتے پاک علی نے امام حسن کو کیا بیٹا نماز پڑھ لے نماز پڑھاؤ ایک بندے نے نماز پڑھا ابن ملجم صحابہ نے بڑی جلدی دنال پھڑیا انہوں کپڑاؤ دیتے پاک کمرے تے بند کر دیتا پاک علی نو آپ اٹھا کے جس وقت لے کے گئے وہ میرے بلیا آپ جس وقت بار ہوئے جڑا بار ہوئے آپ کی زبان تو جڑا جملہ نکلے آئے نا میرا دل کر دے دنیا ایک کائنات دی دولت میلے کولو بے پاک علی دے جملہ جملے توار دیوا آپ دے او جملے توار دیوا آپ جی جو زمین دے ٹکے نے زبان تا جملہ کیے روک قدر مولا تیرا شکر ہے کہ تو پیدا ہویا سا او تو بھی اپنے گھر دا انتخاب کی دائی بھی تو دنیا تو جان لگا ما او تو بھی گھر دا انتخاب کی دائی پیدا ہویا سا
گھر دا انتخاب کیتا ہی دنیا تو جا لگا وہاں اپنے گھر دا انتخاب کیتا ہی دوسرا جملہ جڑا آپ نے بولیا او یارو بندے نو تیر لگے ہوے یا گولی لگی ہوے بندہ پانی منگدا ہے روٹی منگدا ہے عزیز و اقارب نو بلاندا ہے لیکن پاک علی آپ دی زبان دا جملہ سیرت دی ہر کتاب اندر تقریبا ملدا ہے آپ فرماندے نے فست دی رب دی کل کعبہ کہ لوگو میں اللہ دا شکر ادا کرنا وا اج میں اپنی مراد تے پہنچ گیا وا اللہ نے میری مراد کو پورا کر دیتا ہے میری التجا کو پورا کر دیتا ہے میری التجا کو پورا کر دیتا ہے اللہ اکبر کبیرہ آپ نے جڑی تلقین کیتی فرمایا نماز پڑھ لو ایس حالت سادہ تے کرام دا پیغام سن لے فرمایا نماز پڑھ لو اج میں تو نماز علی علی کرنے ہاں لیکن نماز نہیں پڑھ دے علی علی کرنے ہاں روزے نہیں رکھ دے علی علی کرنے ہاں اسی جس طرح علی نے ثقافت کیتیاں نے اج تیرے میرے تے قانون ہی بدل گئے نے تیرے میرے دستور ہی بدل گئے نے میرے بلیا ویکھ تے نہ پاک علی دے آخری ایام آخری لمحات پاک علی فرماتے نے او نماز پڑھ لو نماز پڑھ لو لوکاں نے نماز پڑھ لی آپ نو ایک کملے تے رکھیا گیا تے آپ تے قاتل نے باریا آپ دا جڑا جملہ ہے او جملہ قیامت دی سویر تک تیرے میرے زمین نو جھنجوڑن واسطے کافی ہے میں او جملہ پڑھنا چاہنا پتہ نہیں میری آواز تیرے زمین تے دروازے تے دستک دے وے گی یا نہیں دے وے گی مینو نہیں پتا لیکن اے جملہ سن کے جملہ پڑھنے ویلے میں اکھا بند کر رہا وا اس واسطے اگر اے جملہ سن کے بھی تو نہ بولیا مینو تکلیف ہوے گی میں تینو دسنا چاہنا پاک علی دی سیرت کی ہے پاک علی دا علم کی ہے اللہ اکبر کبیرہ آپ دی زبان تو نکلن والا جملہ کی ہے آپ نے فرمایا لوگو او میرے قاتلو نرم بستر تے آ جے اینو ماریا جے نا اینو نرم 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 بستر دے نا اے اینو مارنا نہیں اینو مارنا نہیں اللہ اکبر کبیرہ دس انج دی مثال لیا انج دی مثال مینوں دینا اج تو سگے بھائی نو کئی سال گزر کے تو دا چہرہ نہیں ویکھدا او سگے غریب بہن دے دروازے تے تو قریب نہیں جاندا اے سواد تے تیرے کول چا ٹکیا گئے نے تیرے معیار بدل گئے نے تیری رشتہ داری بدل گئی ہے او تیرے افکار بدل گئے نے تیرے معاملات بھی بدل گئے نے او تیرے پرانے یار بھی بدل گئے نے میاں صاحب کہندے نے روگ وچوں روگ ڈا او جس دا نام غریب تے اوکھے ویلے او کٹ کر جاندے او رشتے دار غریب اگر تو اج امیر ہے اے بھی میرے رب دی تقسیم ہے اے امیری بھی رب دی دینی غریبی بھی رب دی دینی او میاں صاحب کے دنے بادا نو اے نہ دے وے بس بس کرنا زبان دے بازا نو پھر کچھ نہ دے وے خالی جان جگہ اے رب دی تقسیم ہے کیڑے ویلے دن پھر جاول پتہ
نہیں چلنا کدے رزق تے مان نہ کری کدے امیری تے مان نہ کری اچھے گھر اچھی گاڑی تے مان نہ کری او جبار کہار صدا وے امتا روڑ تے دی دودھ کڑے آپ نے فرمایا او میرے قاتل نو نرم بستر دینا اے اینو مارنا نہیں اینو مارنا نہیں اگر میں زندہ رہا تے میں ویکھ لاں گا میں کی کرنا اے میرے بعد اگر میں دنیا تو تر گیا پھر تواڈی جو دل کردا کر لیا جے جو تواڈی مرضی اے کر لیا جے اللہ اکبر کبیرہ میری تقریر آخری لمحات دے اندر اے میں جڑی گفتگو کرنی اے بڑی قیمتی اے رمضان دا آخری اشرا اے اس گفتگو نو دل دی امانت دے وچ رکھی اس گفتگو نو اگے کنورٹ کری او میرے بیلیا میں دسنا چاہنا پاک کلی دی سیرت سادات کرام دی سیرت میرے نبی دی سیرت اگلا جملہ اس تو بھی حیران کن آپ نے فرمایا بچیو مینوں پانی چاہیدا اے مینوں پانی چاہیدا اے پانی لے کے آئے میں ایدے اندر شہد ملا لو اینو ٹھنڈا کر لو پانی آ گیا شہد بنا لیا گیا پانی خوشبودار بنا دیتا گیا آپ دے منہ دے قریب کیتا گیا فرمایا میں نہیں پینا میرے قاتل کو پلا دو یہ پانی میرے قاتل کو پلا دو میرے قاتل کو پلا دو او ماں باپ نو دھکے دین والیا او بھائیاں کو ناتا توڑے دو والیا او بڈھی ماں نو بیوی دے سامنے ذلیل کرن والیا او یاراں دے سامنے او بڈھے باپ دی داڑی نو رولن والیا او باپ دی عزت نو نیلام کرن والیا رب دیکھ دے سہی او سلا رحمی سکنیا تے سادات کرام کولو سکھ لے او شفقت کتنی سکنیا سادات کرام کولو سکھ لے میرے نبی دے پاک یارا کولو سکھ لے اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ میرے دوستوں پاک علی آپ دی سیرت کی ہے آپ دے افکار کی نے میرے نبی دی تعلیم کی ہے فتح مکہ دا ویلا ہے ام ہانی میرے اکا دے چچا دی بیٹی ہے کلمہ پڑھیا ہے کلمہ پڑھ دیا حامد کلمہ پڑھن دے وچ چھڈ کے چلا گیا ہے 6-7 بچے نے 6-7 سال غریبی وچ گزارے نے آپ مکے دے اندر رہن والیاں نے او عید آن والی ہے تین میں دسنا چاہنا میرے نبی نے بہنا نے کتنا پیار میرے نبی نے بہنا نو کتنا پیار کیتا ہے اللہ اکبر کبیرہ ام ہانی اپنے گھر دے اندر فقر دی زندگی پیاں گزار دیا نے فقر دی زندگی پیاں گزار دیا نے اتنے میرے دو تو 10 سال تو بعد میرے آقا لشکر جرار لے کے مکہ فتح ہویا میرے پاک نبی نے علی نو کندھیاں تے سوار کیتا کندے نبی دے سوار علی اے رولی او قطر والا بندہ بولے گا عقیدے دی ترجمانی کر رہے ہیں او کندے نبی دے سواری علی دی کندے ابو بکر دے سواری کدے گود ابو بکر دی ہے تے لیٹن والا نبی ہے غارِ سور دی گل کرنا کدے گود نبی دی ہے کدے گود علی دی ہے تے سر انور نبی دا پتا چلیا اسی شتی کی اسی علوی
اسی صدیقیاں اسی علمی میاں کون ہونے ہیں میرے نبی دی امت دے تفر کے پان والا کنے حق دیتا ہے میرے نبی دی امت کو تقسیم کر دے میں او بے مانا تینو کنے اے پیغام دیتا ہے تسی حبا دے درمیان الیکشن کرواوے او جا جھوٹ یا طریقہ اسی دیوار تے مر مارنے ساڈے بعد تے اللہ دا قران کافی ہے مدینے دے مصطفیٰ دا فرمان اللہ فرما رہا ہے روح ما بین اے آپس میں بڑے رحم دل نے بڑا پیار کرنے والے نے اسی تیری طریق کو دیوار نال مارنے یا کڑی طریق نکل پیا کرنے اسی جڑیاں حدیثاں پڑھیاں نے او حدیثاں کیڑیاں نے آ تینو نصیحت کھول کے دسا میرے نبی نے بھی فرمایا فرمایا لوگوں میرے دو وزیر زمین دے نے دو وزیر آسمان دے نے صحابہ عرض کیتی سونا آسمان دے وزیر کیڑے نے زمین دے وزیر کیڑے نے میرے آقا نے فرمایا صحابہ آسمان دے وزیر جبرائیل تے میکائیل نے زمین دے وزیر ابو بکر تے عمر نے تینو کس نے حق دیتا ہے میرے نبی دی امت یوں تو بکھیر میرے نبی دی امت نو تقسیم کریں او سانو تیریاں دلیلہ نہیں چاہی دیا ساڑے وعد قرآن کافی ہے مصطفیٰ دا فرمان مصطفیٰ دا فرمان کافی ہے اللہ دا قرآن کافی ہے اللہ کہہ رہے رضی اللہ عنہ وردو عنہ کلو عاد اللہ الحسنہ کلا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ